اور میں دونوں بیماریاں دا علاج بھی دس جاواں دکھاں دا علاج میں شروع تو گلاں کیتیاں سن نا جنہاں نو میری تمہیدی جملے یاد نے تو نماز تے دعویٰ کرنا ہے میری نماز صحابہ ورگی میری آمین صحابہ ورگی میری صحبندی صحابہ ورگی میرا سینے پہ ہاتھ بندہ صحابہ ورگا ہے میری آمین صحابہ ورگی ہے اے ساریاں گلاں سچیاں نے پکیاں نے کوئی شک نہیں کوئی شبہ نہیں پر میرا اہل حدیث کو سوال ہے اور تیرے سجدے تے نماز صحابہ ورگیاں کیوں نہیں تیرے نفل صحابہ ورگے کیوں نہیں تیری تلاوت قرآن صحابہ ورگی کیوں نہیں تیری زکاة صحابہ ورگی کیوں نہیں تیرے صدقے صحابہ ورگے کیوں نہیں کلے نماز دا نامی صحابہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میں تھوڑا جا وقفہ رکھیا کرو تاکہ بولن جو پریشانی نہ بنے جی استاد جزاک اللہ شر ما خلق اللهم رب السماوات السبع ورب الشياطين ورب الرحمن خير هذا الكريم خير أهل يا خير ما في الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فہما بیٹا تھوڑی جی آواز کھول وہ میں تنہوں نماز ایک کیا سی آواز آستہ رکھ ہون نہیں کیا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وقال الله تعالى في مقام آخر واسجد واقترب ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جس اللہ ذوالجلال نے اس پرفتن دور دے اندر دین دیاں باتاں سنن سنان لئی اس مقام دے میں نو توانو جمع فرمایا ہے
اللہ کولو دعا ہے مولا کریم اپنی رحمت دے نال اس مقام تے میرا تہاڈا جمع ہونا قبول فرما کے ذریعہ ہدایت بھی بنا دے، ذریعہ نجات بھی بنا دے۔ درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، رہبر اعظم، میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالت اللہ پاک کروڑاں برکتاں رحمتاں دا نزول فرمان صحابہ کرام، اہل بیت، محدثین، ائمہ دین، اولیاء الرحمن و علماء حق دے اس وقت تسا احباب دے سامنے اللہ مالک دی مقدس کتاب قرآن پاک دے دو مختلف مقام تلاوت کیتے نے۔ اج دا اے عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام بھائی محمد طارق اور انہاں دے رفقا نے، دوستاں نے، بزرگاں نے اس مسجد اقصی دے امام، خطیب، مدرس، نمازی ساتھیاں دی محنت، کوشش، کاوش اللہ اپنی رحمت دے نال تمام بھائیاں دا، بزرگاں دا، دوستاں دا محنت کرنا قبول فرما لے۔ میں چونکہ دوستاں دے نام تو واقف نہیں، اس مسجد دے اندر پہلی ملاقات ہے اور علاقے دے جید علماء کرام بھی تشریف فرما نے۔ اللہ میرے شیوخ دے عمر اندر، علم اندر، زہد تقوی اندر برکتاں فرمائے۔ اللہ علماء نو ایمان، صحت والی، خیر والی، برکت والی، عزت والی، شرف والی لمبی زندگی عطا فرمائے۔ میں حضرات علماء کرام دے نام تو بھی واقف نہیں، اللہ پاک میرے بھائیاں دا، بزرگاں دا، دوستاں دا تشریف لے آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں نو نام نہیں آندے نہ تواڈے نہ کسی انتظامیہ وچوں، مگر جس رب لئی آئے ہو رب تواڈے پتے بھی جاندا ہے، تواڈے نام تو بھی واقف ہے، میری اور تواڈی نیت تو بھی واقف ہے۔ اللہ ذوالجلال اپنی رحمت دے نال میری بھی، علماء کرام دی بھی اور تواڈی سارے دی حاضری نو قبول فرما لے، آمین کہہ دو۔ کوئی شرعی تقاضے ہوندے نے جس وجہ تو کہنا پہ جاندا ہے۔ علماء موجود نے، اساتذہ موجود نے، مجلس دے اندر خلا نبی پاک نے فرمایا شیطان والو ہوندا ہے، اے خلا پر کر دیو اللہ تنوں جزائے خیر دے۔ باہرلے دوست بیٹھو تسی اندر آ جاؤ، کوئی گل نہیں۔ آپا کیڑا کوئی سیاسی جلسہ ہے بھی وکھاونا ہے بھی ووٹ ساڑھے زیادہ نے، کوئی ہے ایسا چکر تا نہیں نا اس جلسے دا۔ جدو اللہ دی رضا مطلوب و مقصود ہے تو پھر اللہ دے احکام نو ملحوظ خاطر رکھنا چاہیے۔ حضرات علماء کرام تشریف فرمانے، تسی گل میرے والے سنو، میں توڑے ایمان دی تازگی لی دس دیاں۔ نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ دین سکھن لئی جنہ قریب ہو کے بیندہ ہے اللہ ذوالجلال اونا اپنے اس بندے نو قریب کر لیندے۔ یعنی مبلغ دے، خطیب دے، امام دے، مدرس دے قریب بینا کوئی معمولی عمل نہیں، بہت بڑی نیکی ہے۔ اور میرے بھائیو اے ساڑھے جڑے جلسے نے چیجا کو ماحول ساڑھا خراب ہے، مقاصد ساڑھے اور سن کو جسی پٹڑی تو اترے ہیں، میں سارے اندھا توانی لاندھا۔ اللہ پاک کچھ لوگاں تے اللہ ذوالجلال نے مہربانی بھی فرمائی ہے کہ انہاں دے مقصد چنگے نے۔ میں نو اس جلسے تے اس بات تے بڑی خوشی ہے کہ میں نو دوستہ نے کہا جی تسی کسرت دے نال قرآن پاک نو پڑھنا ہے اور با مقصد گفتگو کرنی ہے، کچھ لوگاں دے پیڑ پلے پوے، ساڑھے جلسے دا مقصد ہے۔ میں دوستان دا دل و شکریہ ادا کرنا، این مزاج دے مطابق کے گل کیتی جے۔ میں نے شیخ صاحب اللہ کرے اے ماحول ملے تے پھر اسی لوگاں نو کسرت دے نال شعر نہیں کسرت دے نال قرآن سنائیے۔ اور میں انشاءاللہ آج ارادہ رکھنا کہ قرآن پاک دیاں جے زیادہ نہیں تے کم و بیش کو 15-20 آیتاں میں تلاوت کرنی ہے، سننا ہے تسی انشاءاللہ۔
یہ میں ماحول ہونا چاہیے. آؤ توجہ کرو، میں دعا کرنا اللہ پاک بھائیاں دے اس جذبے نو اور اللہ پاک نوازے اور برکتاں عطا فرمائے، اور اللہ کرے میرا بھی اور تہاڈا بھی یہی مزاج بن جائے. اللہ اکبر. دنیا دے اندر ہر بندہ پریشان دکھی ہے، کوئی بیماریاں وچ گھیرے ہے، کوئی اولاد دی وجہ تو پریشان ہے، کوئی رزق دی وجہ تو پریشان ہے، اور پھر انہاں پریشانیاں وچوں نکلنا بھی چاہتا ہے. دل کردا ہے دکھاں تو جان چھٹ جائے، دل کردا ہے پریشانیاں تو بچ جائیے. غریب ہے انہاں دل کردا ہے مینوں رزق مل جائے، بیمار ہے انہاں دل کردا ہے مینوں شفا مل جائے، بے اولاد ہے انہاں دل کردا ہے مینوں اولاد دی نعمت مل جائے. اے جذبات، اے خواہشاں، اے تمنا دے ہے نے، اور ان دے لئی کوشش بھی کردا ہے. میں سمجھنا اگر صحیح معنی اندر قرآن و حدیث دی رہنمائی نو لے کے اگر انہاں دکھاں وچوں نکلنا چاہیے تے قرآن نے بھی حل بیان کیتا ہے، مدینے والی سرکار نے بھی حل بیان کیتے نے. اور اگر میں اور تسی انہاں دکھاں وچوں نہیں نکل رہے ہیں، ساڑیاں دعاواں قبول نہیں ہو رہی ہیں، ساڑے حق وچ کسے دی دعا قبول نہیں ہو رہی، کوئی دم وظیفہ ساتھ نہیں دے رہا، پھر سونیا خرابی میرے اور تواڈے اندر ہے. رب دے قرآن وچ بھی شک کوئی نہیں تے آمنہ دے لال دی سچی زبان وچ بھی شک، بولو شک، کوئی شک نہیں. آؤ اج دے میں اس عظیم شان پروگرام اندر اخلاص دی اور تقوی دی بنیاد تے جڑا یہ پروگرام ہے تبلیغی اصلاحی، میں تسا احباب نو ایک نسخہ دینا چاہنا جڑا اللہ ذوالجلال دے قرآن نے دیتا ہے. اگر دکھاں دا علاج چاہنا ہے، بیماریاں دا حل چاہنا ہے، دعاواں چاہنا ہے تیریاں قبول ہو جان، جے تو چاہنا ہے اللہ تینوں اپنے قریب کر لین، جے تو چاہنا ہے اللہ تیرے نال محبت کرن، جے تو چاہنا ہے اللہ تیری دنیا بھی چنگی بنا دین، اللہ ذوالجلال تیری آخرت بھی بہتر بنا دین، تیری موت بھی چنگی بن جائے، تیری قبر بھی چنگی بن جائے، قیامت دیاں کامیابیاں بھی تیرا مقدر بن جان. قیامت والے دن عرش والا رحمان تیرے راضی ہو کے تینوں جنت دا ٹکٹ بھی عطا کر دے، تینوں جنت دے محل بھی عطا کر دے. عمل بہت زیادہ نے، نیکیاں تے بڑیاں نے. آؤ اللہ پاک دے قرآن وچوں جو میں آج تانوں دسنا چاہنا، اور حضرات دے علماء کرام اور دوستوں اور بھائی اور بیٹے گل سنے آجے. میں اکثر کہنا ہونا کہ میرے وعظ، میری تقریر، میرے بیان، میرے خطاب، میرے الفاظ، میرے جملے، میرا جمعہ، میرا درس، میری تقریر دے سب تو زیادہ قریب نے تے میرے کن نے. پہلے میری آواز میرے کناں وچ پہنچ رہی ہے، بعد دے اندر تواڈے کناں وچ پہنچ رہی ہے. انہاں معنی ہے کہ سارا آواز مولوی عثمان ساجد نو بھی ہے، اے واز لطیفہ آباد دی اس مسجد اقصی دے نمازیاں نو بھی ہے، اور باہر تو آنے والے مہماناں نو بھی ہے. آؤ اللہ پاک دے قرآن نو پوچھئے کہ کیڑا طریقہ ہے دکھاں وچوں نکلیے، کیڑا طریقہ ہے اللہ دی محبت مل جائے، اللہ دی حضوری مل جائے. اللہ پاک دے قرآن نو پڑھئے اور دل لگا کے اللہ پاک دے قرآن نو سنے آندے. اللہ پاک میں نو توانو قرآن پاک نہ سچی محبت نصیب فرمائے، قرآن پاک تے اللہ عمل دی توفیق عطا فرمائے. اور ایک مسئلہ میں نو یاد آگیا، میں چونکہ کسرت دے نال جڑی آیات پڑھنی آنے انہاں ایتاں دا سجدے نال تعلق ہے، میرا عنوان بھی سجدہ ہے، اور قرآن پاک دی اکثر ایتاں جتھے لفظ سجدہ آندہ ہے انہاں میں سجدہ کرن دا بھی حکم ہے. لہذا جلسے تو بعد یا صبح بھی سجدہ ضرور کر لے آجے. میں بھی انشاءاللہ کران گا، تسی بھی سجدہ کر لے آجے، کیونکہ موقع دے بھی سجدہ کرنا جائز ہے، اور علماء میری بات دی تائید کرن دے بعد دے اندر بھی سجدہ کرنا جائز ہے.
تو سجدہ کر لیا جے، کیونکہ میں آتا سجدے والیاں پڑھنیاں نے۔ اللہ پاک نے فرمایا وَاسْجُدْ وَاقْتَرِب، دو لفظ نے، دو لفظ قرآن پاک دے اور وزن بہت زیادہ ہے، جملے بڑے قیمتی نے۔ انہاں لفظاں دے اندر جان بڑی ہے، انہاں لفظاں دی حمیت بڑی ہے، انہاں لفظاں دے اندر اللہ پاک نے انج سمجھو کہ کوزے دے اندر سمندر نو بند کر دیتا ہے۔ فرمایا دنیا جان دے لوگو آؤ وَاسْجُدْ وَاقْتَرِب، اے میرے بندیو آؤ سجدے کرن والے بن جاؤ، آؤ میرے سامنے جبین جھکان والے بن جاؤ، آؤ اپنے سر نو میرے سامنے رکھن والے بن جاؤ۔ تے جدو تسی سجدے کرو گے ادو پھر کی ہوئے گا؟ وَاسْجُدْ، تو سجدہ کر، وَاقْتَرِب، اللہ فرمانے نے پھر تینوں میں اپنے قریب کر لانگا۔ جدو تو سجدے کریں گا تینوں میرا قرب ملے گا، اللہ فرمانے نے پھر تینوں میری حضوری ملے گی، میرا قرب ملے گا۔ انسان اللہ پاک دے سب تو زیادہ قریب ہوندا ہے تے سجدے دی حالت دے اندر ہوندا ہے۔ سب تو زیادہ انسان نو اللہ دی حضوری ملدی ہے تے سجدیاں دے نال۔ اے سونے آئے تے ہر بندہ چاہندا ہے میں اللہ پاک دا مقرب بن جاواں، ہر بندہ چاہندا ہے میں اللہ پاک دا پیارا بن جاواں، اللہ دیاں محبتاں دا میں حقدار بن جاواں، اللہ دی رحمت دا حقدار بن جاواں۔ ادھر میں ہاتھ چکاں تے فوراً قبول ہو جان، میری زبان چو جملے نکلن تے عرشاں والا قبول کر لوے، میرے دل وچ خواہشاں پیدا ہون تے اللہ میریاں ضرورتاں پوریاں کر دے وے، پھر اللہ ذوالجلال دے نال یاریاں لانیاں پینیاں نے، پھر اللہ ذوالجلال دے قریب آنا پینا ہے تے قریب انج ہونا ہے جویں اللہ دا حکم ہے، ورنہ اوے میاں کئی سمجھدے نے کہ نچیاں رب مندا ہے، کئی آنے لٹاں رکھیاں نے، او سمجھدے نے سال سال غسل نہ کریے تے رب ملدا ہے، کئی پنگاں کوٹی جاندے نے پچھو تے آندے نے رب ملدا ہے، سو سو ہاتھ وچ کڑے پائے نے، نگ پائے نے، مندریاں پائیاں نے، پچھو تے آندے نے اللہ دا قرب ملدا ہے، رب دیاں یاریاں مل دیاں نے۔ کوئی شرک دے اڈیاں تے بہ کے اللہ پاک دیاں یاریاں تلاش کرنا چاہندے نے، اوے اللہ دیاں بغاوتاں دے نال رب دیاں یاریاں نہیں جے مل دیاں، رب نو ناراض کر کے رب دیاں محبتاں نہیں جے مل دیاں، رب دی یاری چاہنا ہے تینوں قرآن تے عمل کرنا پینا ہے، اللہ ذوالجلال دا پیار چاہنا ہے، رب دا مقرب بننا چاہنا ہے، رب دا ولی بننا چاہنا ہے، رب دی حضوری چاہنا ہے، پھر سونے سن لے تینوں سجدے کرنے پینے لے۔ فرمایا وَاسْجُدْ وَاقْتَرِب، میرے بندیا چھڈ اپنے گھر نو، چھڈ اپنی اولاد نو، چھڈ دنیا داری نو، آ میرے سامنے اپنی جبین چکا دے، آ دو رکھتاں پڑھ، آ دو نفل پڑھ تے آ سجدے کر، پھر سجدے وچ منگ میرے کولوں کی منگنائی، پھر آ سجدے کر میں تینوں عطا کراں، میں تیرے تے راضی ہو جاواں۔ اور مسلم دی حدیث ہے کائنات دے سردار پیغمبر حضرت محمد، پڑھو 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 بیداری دا، میں تانوں جگانا ہے اصل خطاب دے استاد محترم شیخ محترم شیخ الحدیث خطیب پاکستان مولانا عبدالرزاق طاہر حافظہ اللہ دا عالمانہ فاضلانہ خطاب ہونا ہے، مبلغ اسلام مولانا انعام اللہ عثمانی صاحب دا خطاب ہونا ہے۔ میں تے تیری جماعت دا میں ایڈا کو خاتم ایڈا کو مولوی علماء دے بس خاتم علماء دیاں جتیاں سدیاں سدیاں کر کے تیا تقریران دا وال سکیا ہے، میں تینوں بس تھوڑا جہا سبق سنانا ہے، ایک پیغام دینا ہے، درد دل سنانا ہے، انشاءاللہ خطاب جاندار شاندار ہونگے، حضرات علماء کرام دے ہونگے اور با مقصد ہونگے۔ توجہ کرنا مسلم دی حدیث بیداری دا ثبوت دیو نا، میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پیغمبر فرماندے نے مسلم شریف دی حدیث ہے آمنہ دے لال فرماندے نے لوگو سجدے دعا کریا کرو کیونکہ جدو بندہ سجدے وچ پہ جاندا ہے اللہ ذوالجلال دے قریب ہو جاندا ہے اللہ دا قرب سجدیاں دے اندر اللہ دیاں محبتاں سجدیاں دے اندر پھر جدو بندہ سجدے وچ دعا کردا ہے تے اللہ اپنے بندے دی دعا رد نہیں دے کردے وظیفے پوچھدا پھرنا ہے دم پوچھدا پھرنا ہے اے میاں آپ وظیفہ لے سجدے کر نفل پڑھ سجدے سے مراد نفل نماز ہے اے میں جنیاں سجدے دیاں آیتاں پڑھنیاں نے اینا تو مراد نفل نماز ہے اینا تو مراد نفل نماز ہے آؤ اللہ پاک دا قرآن کہندا ہے نفل پڑھ آ سجدے کر تے سجدے دے اندر دعا کر اولاد دی لوڑی آ سجدے دے اندر سبحان ربی اللہ لا تو بعد پڑھنا رب حبلی من الصالحین وظیفہ اور ایتھے میں تنوں گل دساں لوگ آندے نے حضرت جی کو نواں وظیفہ دسو ہے نا مزاج حضرت جی کو نویں گل دسو نواں وظیفہ دسو ایندا ایک معنی اے وی ہوندا بھی حضرت جی کوڑوں کو وظیفہ دسو ایندا ایک معنی اے بھی ہوندا بھی حضرت جی کو کوڑوں گل دسو سونیا تو جننے مرضی کوڑوں وظیفے بنا جملے بنا اللہ ذوالجلال دی قسم ہے اس قرآن وچ جڑے نبیاں دے وظیفے لکھے نے انہاں دا مقابلہ کائنات وچ کوئی وظیفہ نہیں جے کر سکتا جو نبیاں نے دعاواں منگیاں نے شان ویکھ مقام ویکھ انبیاء دا پھر وہ دعاواں کتنیاں مبارک ہون گیاں جڑیاں نبیاں نے منگیاں نے اللہ ذوالجلال نے قبول کیتیاں نے سر چک میں تینوں گل ہور کھول کے دس دیاں نبیاں دے رب نے کسے میرے تواڈے لئی کوئی جناب شغل میڑے لئی نہیں بیان کیتے یا واہ واہ تے سبحان اللہ نہیں نبیاں نو رب نے نمونہ بنایا ہے اسوہ حسنہ بنایا ہے ہن نبیاں دیاں قرآن وچ جڑیاں دعاواں نے انہاں نو سامنے رکھ مینوں تانوں حکم دیتا جا رہا ہے جو منگنا ہی کسے نبی دی دعا لے کے او سجدے وچ منگ میں عرش والا عطا کر دیاں گا سبحان اللہ اولاد نہیں نا آج جنہاں کول بیٹے نہیں پت نہیں اولاد نہیں میری بیٹیوں بہنوں ماں تسی بھی سن لو جوانوں بزرگوں سن لو جنہاں کو اولاد نہیں جے وظیفہ کرو اللہ ذوالجلال دی قسم ہے میں کئی نوجواناں نو وظیفہ دسیا ہے آؤ میرے نال چلو میں تانوں دلیلاں وکھاواں کہ اللہ نے انہاں نو بیٹیاں دی نعمت عطا کیتی میرا ایک یار سی تے میرے نالو جلسے تے جانو اللہ نے گڈی دیتی میرے کول اپنی سواری نہیں رینٹ دی گڈی او مینوں کہندا جی میں تواڈے نال جایا کرنا ہے تے آندا جی مینوں اللہ نے اولاد دیتی فوت ہو گئی کئی سال گزر گئے ڈاکٹر آندے نے لکھاں روپیے لگن گے آپریشن ہون گے پھر پتہ نہیں اولاد پھر بھی پتہ نہیں ہونی ہے کہ نہیں ہونی تے میں کیا سونیا سفر وچ دعا بھی کر لیا تے تو سجدے وچ پے کے نفل نماز وچ آپ بھی پڑھیا کر ساڈی بہن نو بھی کہہ او بھی نفل پڑھ تے دعا پڑھیا کرے رب حبلی من الصالحین اے چاند دن دعا منگیے آج میاں انہاں کول سال ڈیڑھ ہو گئے اللہ نے بیٹے دی نعمت عطا کر دیتی سجدے میں دعا کر سجدے اندر مولوی اور ساڑھا دا کھاتا ہے حضرت جی ایک گلہ سانو نہ سناؤ اے لبو ساڑھے کڑو 1000 روپیہ تے ساڑھے آگے دعا کر دے آجے اے سوٹ لبو تے ساڑھے آگے دعا کر دے آجے اسی چاہنے ہیں دین سارا بنیا بنایا مل جائے دعا بنی بنائی مل جائے منگی منگائی مل جائے اے میاں اللہ اے سوچا بدلو کلے تویزہ تے مولویاں دیاں دعاواں تے دماں تے نہ رہ جا میں انہاں دا انکار بھی نہیں کرتا
دا توحید دا انکار کرنا علماء دیاں دعاواں نیکاں کولوں دعاواں کروان دا میں کوئی مخالف نہیں جے دلائل موجود نے جائز ہے مگر تو آپ اللہ ذوالجلال کولوں کیوں نہیں منگنا ہے تو آپ اللہ پاک نال یاریاں کیوں نہیں لانا ہے آپ اللہ پاک نال محبت دیاں پینگاں کیوں نہیں پانا ہے کر کھاں سجدے پڑھ کھاں نفل تے رب کولوں دعا مانگے جے تیرے کول رزق نہیں تے پڑھ کھاں سجدے وچ رب انی لما انزلت الی من خیر فقیر مانگتے صحیح آ سونے اللہ ذوالجلال کولو نبیاں دیاں قرآن وچ دعاواں یاد کر اے او دعاواں پڑھ یا جو تینوں میرے پیغمبر دیاں حدیثاں وچ دعاواں دیاں نے او دعاواں سجدے وچ پڑھ کر رب دے سامنے سجدے پہ کے اللہم انی اسالک من فضلک و رحمتک فانہ لا یملکها الا انت سجدے وچ پہ کے کہے اللہ میں تیرے کولو تیرے فضل دا سوال کرنا تیری رحمت دا سوال کرنا تے سجدے چ پہ کہ اللہ تیرے تو علاوہ کوئی مالک نہیں کوئی رزق دین والا نہیں کوئی مشکلاں حل کرن والا نہیں کو بگڑیاں بنان والا نہیں کو دعاواں سنن والا نہیں اللہ میریاں دعاواں قبول کر اے سجدے دعاواں پڑھے سجدے رب کولوں مانگ اللہ تیرے دکھ دور کر دے اللہ تیریاں بیماریاں دور کر دے پڑھ کھا سجدے وچ 7 دفعہ انی مسانی الضر وانت ارحم الراحمین حضرت ایوب پیغمبر دی دعا سجدے وچ مانگ اللہ تینوں شفاواں عطا فرما دین اللہ تیرے دکھ ٹال دین تیریاں بیماریاں دور کر دین اے اس مالک کولوں مانگ تے سہی جڑا اعلان کر رہے وقال ربکم ادعونی استجب لکم بس تیرے ذوق نہیں میں 2 جملے کہن لگے ہوں اس قرآن پاک دی ایت دا ترجمہ میں ایک بابے دی زبان وچ کر دیاں اے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے اے تیرا رب کیوں شرمانا ہے اے بوئے غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ او پڑھ لا الہ الا اللہ رواں جاگدا میں کدے سوندا نہیں کدے ایت الکرسی دا تینوں ترجمہ آندا ہوندا نا اے جملے تینوں لذت دیندے رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں اکھ لاوندا نہیں اور تو تے پھر بھی میرے بوئے آؤندہ نہیں پڑھ لا الہ الا اللہ اے خالی ہاتھیں سجدے وچ منگتے پھر ویکھ اللہ دی رحمت اے خالی ہاتھیں جولی بھر دیواں تینوں مال اولاد تے زار دیواں او تیری ہر مشکل حل کر دیواں پڑھ لا الہ سجدیاں وچ فرمایا وسجد وقترب سجدے کرتے تینوں اللہ دا قرب ملے اللہ دی محبت اللہ دی حضوری ملے سجدے وچ دعاواں قبول ہون سجدیاں نال اللہ عزتاں دیندے نے سجدیاں دے نال مقام بلند ہوندے نے دنیا وچ ہر بندہ چاہندا ہے عزت دا بھکھا ہے میں بھی چاہنا میری عزت ود جائے میرے علماء بھی چاہندے نے عزت ود جائے تو بھی چاہنا تیری عزت ود جائے تیرا
مقام ود جائے اے دعا کرنی بھی جائز ہے اللہ میں نے عزت دے میں نے شرف دے لوگاں دے دل وچ میری محبت پیدا کر دے سیدنا ابو ہریرہ آئے آکے میرے مرشد نو کہندے نے سونیا دعا کرو کھاں اللہ میری تے میری ماں دی مومنہ دے دلہ وچ محبت پیدا کر دے یہ جائز عزت دا سوال کرنا جائز ہے وقار اللہ کو منگنا چاہیے دعا کرے اگر اللہ ذلت والی زندگی تو محفوظ فرما رسوائی تو محفوظ فرما اللہ دنیا میں عزت والی بنا دے آخرت میں عزت والی بنا دے تے جے دو سجدے نال جڑ جائے اللہ تینوں عزتاں دین کیویں دین آمنہ دے لال کائنات دے سردار پیغمبر معراج والی رات یا خواب دے اندر جو آپ نے معراج کیتا ہے میرے پیغمبر جنتیاں سیراں پہ کر دینے آپ نو دسیا گیا سونے تو آٹے تو پہلے جنت وچ کوئی نہیں آیا تے میرے پیغمبر دے اگے اگے چلن دی آواز آنے میرے پیغمبر دے اگے اگے ٹرن دی آواز آنے تے میرے محبوب پیغمبر فرماندے نے جبرائیل تو تے کہیں لیں تو آٹے تو پہلے جنت وچ کوئی نہیں آیا اے آوازاں کنے وصل تے کنٹرول کر بیٹا کنٹرول کر سپیکر تے تھوڑا جا اللہ تنو جزائے خیر دے سون تیرا بڑا قیمتی کوئی شک نہیں توجہ کرنا میرے پیغمبر فرماتے نے جبرائیل اے پھر آواز کا دیئے اگے قدمہ دی آواز کا دیئے تے میرے پیغمبر نو جبریل آنے سونے آپ اے توڑا غلام بلال ٹردہ مدینے دیاں گلیاں وچے تے پیران دی آواز اللہ دی جنت ٹردہ مکے مدینے دے بازاراں وچ تے پیران دی آواز کتھے وے بولو گالے عام ہے نا مشہور ہے تے میں تنو ایک گل نو کھولنا چاہنا مسند احمد دی روایت میرے پیغمبر واپس آئے یا میرے پیغمبر دن بیدار ہوئے میرے پیغمبر نے بلایا حضرت بلال نو اوے بلال کیڑیاں نیکیاں کرنا ہے بلال اپنا عمل دس بلال اپنی نیکی دس کیوں اللہ دیاں مقام نیکیاں نال بندہ ہے اللہ دیاں مقام عملہ نال بندہ ہے اللہ دیاں بغیر عملہ تو کوئی مقام نہیں جے بندہ اللہ دیاں رحمتاں مل دیاں نے اللہ دی مہربانی ہوندی ہے تے نیک عمل دے نال بد عمل تے کدے اللہ پاک دی رحمت نہیں جے ہوندی بد عمل بد کردار تے کدے اللہ دا فضل تے مہربانی نہیں ہوندا اے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے فضل ہوندا ہے احسان ہوندا ہے نیکیاں دی بنیاد تے نیک عملاں دی بنیاد تے آپ فرماندے نے بلال تیرا کیڑا عمل ہے کہ تیرے پیران دی آواز اللہ دی جنت میں جا رہی ہے حضرت بلال عرض کرتے نے سونیا میں ہر ٹائم باوضو رہنا جدو میرا وضو ٹوٹ جائے میں پھر وضو کرنا تے ہر وضو دے نال دو نفل پڑھ لینا دو رکعتاں پڑھ لینا سجدے کر لینا میرے پیغمبر فرماندے نے بلال اللہ پاک نے نہ تیرے دو نفلاں دی برکت دے نال تیرے پیران دی آواز جنت میں پہنچا چھٹی نیرا ایتھے وابی دا لیول آیا عزتہ نہیں مل دیا اللہ دیا ایتھے اہل حدیث دا سٹیکر لا ساری زندگی بے دین ہو کے گزار دے رب نو تیرے لفظ اہل حدیث دی کی پرواہ ہے جے حدیث قرآن حدیث تیرے اندر نہیں سنی جا جلسے ماری جا نارے جو مرضی کردہ رہے بد عمل بندے دا اللہ دے ہاں قدے مقام نہیں جے بڑھ سکتا مسجد دا صدر ہے جلسے دا صدر ہے بے نماز کروائی جائے لکھا روپیے لاکھ کوٹی مول نہیں جے تو آپ عمل والے نہیں آپ نماز والے نہیں آپ نیکی والے نہیں عزتاں مل دیاں لے تے نفلاں دے نال عزتاں مل دیاں لے تے سجدیاں دے نال اور سجدہ ایڈا وڈا عمل اے مسلمان غافل اے حضرت انسان غافل نمازاں تو سجدیاں تو میں اللہ ذوالجلال دا قرآن پڑھے اے زمین و اسمان دے اندر آر والے تے یارو پہ لیو کوئی مخلوق نہیں جڑی اللہ نو سجدے نہیں کر دی فرمایا علم در
ترى ان اللہ یسجد له من فی السماوات ومن فی الارض. اللہ فرمانے لوگو زمین و اسمان دے اندر میری کوئی مخلوق نہیں جڑی مینوں سجدے نہ کر دی ہوئے، جڑی میرے سامنے جبین نہ جھکا دی ہوئے. یا اللہ تیریاں بڑیاں بڑیاں مخلوقاں، اے آر والے دے تیرے بندے اے مسجد اقصی دے اندر آئے، وٹو برادری دے صدے اللہ تیرے مہمان آئے لے. اے پوچھ دے لے اللہ سانو کچھ دے تعارف کروا کے کیڑیاں مخلوقاں تینوں سجدہ کر دیاں لے. فرمایا والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب. اللہ ذوالجلال فرمانے لوگو مینوں تے سورج بھی سجدہ کر دے، مینوں چاند سجدہ کر دے، مینوں ستارے سجدہ کر دے نے. نانا انسانا مینوں تے پہاڑ سجدہ کر دے نے، اے مینوں تے درخت سجدہ کر دے نے. فرمایا والدواب، اے دنیا والے او سن لو، اے اشرف المخلوقات سن لے، تینوں میں ہاتھ نال بنا ہے، تمام مخلوقاں دا تینوں سردار بنا ہے. میں تیرے وچوں نبی پیدا کیتے نے، میں تیرے وچوں ولی پیدا کیتے نے. اے انسانا تیرا بڑا اونچا مقام ہے، پر سن لے اللہ پاک فرماندے نے مینوں تے جانور بھی سجدہ کر دے نے، نہیں کردا تے اشرف المخلوقات نہیں کردا. غافل سجدیاں تو تے وہابی غافل، سنی غافل، نبی دا امتی کہلوان والا غافل. او رحمان اتنا اچھا رحمان ہے، ایڈا آلہ رحمان ہے، اینیاں قدرتہ والا ہے، انہوں ہر مخلوق سجدے کر دیئے، انسان نو بیدار کیتا جا رہے ہیں. اے انسان تو نہیں کر لے، ہر مخلوق کر دے. بلکہ سجدیاں دے اندر ذکر بھی کر دی. سورہ نور پڑھ لو. فرمایا الم تر ان اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات کل قد علم صلاۃ و تسبیحہ. یار قرآن دیاں ایتاں تے غور کری، قرآن پاک دے ایک جملے نو دل وچ جگہ دیویں. جے تو قرآن دی یاری لے کے آئے، محبت لے کے آئے، قرآن دا وا سکھنا ہے، سننا ہے. اللہ پاک فرما نے زمین و اسمان دے اندر کوئی مخلوق نہیں جڑی میریاں تسبیحاں بیان نہ کر دی ہوئے. کلن قد علم صلاۃ و تسبیحہ. فرمایا پرندے بھی ہوایں چڈن والیاں مخلوقاں پرندے بھی مینوں سجدے میرا ذکر کردے نے، مینوں تسبیحاں میریاں تسبیحاں پڑھدے نے. فرمایا تسبیحاں تے نماز وچ نے. اللہ فرماندے نے ہر مخلوق جان دی کلن قد علم صلاۃ و تسبیحہ. اللہ فرماندے نے ہر مخلوق جان دیئے انہیں سجدہ کیویں کرنا ہے، نماز کیویں پڑھنی ہے، تسبیحاں کیویں پڑھنیاں نے. اللہ نے جانوراں نوں بھی دس دیتا ہے، بے جان پہاڑاں نوں دس دیتا ہے، درختاں نوں دس دیتا ہے. بلکہ جاؤ 14واں پارہ پڑھ، سجدے والی ایت پڑھ. اللہ فرماندے نے تو تے ویکھنا درخت ہنیریاں ہواوان کوئی سجے جھک جاندے نے، کوئی کھبے جھک جاندے نے. اللہ فرماندے نے جھک نہیں رہے بلکہ درخت میں اللہ نو سجدے کر رہے نے. غافل اشرف المخلوقات، غافل حضرت انسان ہے. ہر مخلوق اللہ پاک نو سجدے کر دیئے، ہر چیز اللہ پاک دے سامنے جبین جھکان دیئے. فرمایا الرحمن، یار قرآن دی ایتاں نو دل وچ جگہ دے. فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. الشمس والقمر بحسبان والنجم
النجم والشجر يسجدان اللہ ذوالجلال نو ہر مخلوق سجدہ کر دیئے اور سجدہ ایڈا قیمتی عمل ہے ایڈا اونچا عمل ہے اور لوگوں نبی سجدے کرے کر دے نبی اللہ پاک دے سامنے جبی جھکایا کر دے اے پڑھ کا سوڑوا پا رہی دے سورت دا نام سورہ مریم ہے اللہ ذوالجلال نے سورہ مریم دے اندر تقریباً 18 پیغمبران دا ذکر فرمایا ہے اللہ پاک نے کئی نبیان دا ذکر فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریت آدم وممن حملنا مع نوح ومن ذریت ابراہیم و اسرائیل وممن ہدینا واجتبینا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُ الرَّحْمَنِ خَرُّوا سُجَّدًا وَبُكِيًّا اللہ ذوالجلال نے پہلے نبیان دا تعارف کروایا حضرت آدم پیغمبر دا اللہ پاک نے تعارف کروایا نوح پیغمبر دا ابراہیم پیغمبر دا حضرت یعقوب پیغمبر دا اللہ فرمانے نے میرے نبی بھی میرے نبیان دے پیروکار بھی میرے نبیان دیاں اولاداں بھی میرے نبیان منن والے بھی اللہ فرمانے نے جدو اللہ تے میریاں آیتاں پڑھیاں جاندیاں لے میرے آقام نازل ہوندے نے تے میرے پیغمبر سجدے وچ پے جاندے نے کلے سجدے وچ نہیں پیندے بلکہ سجدیاں وچ پے کے وبکیا سجدیاں وچ پے کے چیخا مار مار کے روندے نے آؤ بکا کردے نے سجدیاں وچ روندے نے سجدیاں وچ گڑ گڑاندے نے اج دے نوجواناں ناراض نہ ہوئی تینوں جلسے سن دے جوانی گزر گئی میرے بزرگوں تقریراں تے جمعے تے واز سن دے بڑھاپا آ گیا ہے دسو کیڑا بندہ ہے جڑا سجدے وچ روندا ہے اور کیڑا بندہ ہے جنی سجدے وچ اکھاں گلیاں ہو جاندیاں نے اور کیڑا بندہ ہے جڑا سجدے کردا ہے تے سجدے وچ اکھاں ڈلدیاں نے یا سجدے وچ دعاواں کردا ہے نبی اللہ دی حضوری حاصل کرن لئی سجدے کردے نے جے صحابہ دی گل کراں سنیا قرآن پڑھیا پیا صحابہ عظمتاں لے گئے سجدے کر کر کے صحابہ مقام لے گئے صحابہ بے نماز نہیں سن صحابہ دا آج وہابی دا بڑا دعوی ہے راضی ہو یا ناراض ہو مگر میرے جملے تے غور ضرور کری موڑ کھنڈے تو آیا تیری جماعت دا نوکر ایندہ جملہ ضرور دل وچ لے جائیں تے غور کری انہوں جگہ دے بھی آج تے وہابی دا ہر جملے تے کہندہ ہے میرا عقیدہ صحابہ ورگا ہے ہاتھ سینے تے بندہ ہے آنا میں ایسا ہی بننا صحابہ سینے تے ہاتھ بننے نے اچھی آمین آندہ اس لئی آنا صحابہ آندے سن رفع الیدین کرتا ہے اس لئی کہ صحابہ کردے سن پیرن اور پیر ملاندہ ہے اس لئی کہ صحابہ پیرن اور پیر ملاندے سن قرآن کہندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ہدایت یافتہ بننا چاہتے ہو صحابہ دی نقل مارو صحابہ ورگا کردار بناؤ تو نماز تے دعویٰ کرنا ہے میری نماز صحابہ ورگی میری آمین صحابہ ورگی میری صحبندی صحابہ ورگی میرا سینے تے ہاتھ بننا صحابہ ورگا ہے میری آمین صحابہ ورگی ہے اے ساری گلاں سچیاں نے پکیاں نے کوئی شک نہیں کوئی شبہ نہیں پر میرا اہل حدیث کو سوال ہے اور تیرے سجدے تے نماز صحابہ ورگیاں کیوں نہیں تیرے نفل صحابہ ورگے کیوں نہیں تیری تلاوت قرآن صحابہ ورگی کیوں نہیں تیری زکاة صحابہ ورگی کیوں نہیں تیرے صدقے صحابہ ورگے کیوں نہیں گلے نماز دا نامی صحابہ ایک وقت سی محدثین تو لے کے ہون تکر لوگ آندے سن نبی پاک دے دور دے صحابہ ورگا کردار ویکھنا تو وہابیاں دا ویکھ آج دے وہابی دا کردار وخاما جڑا 5 وقت دا بے نماز ہائے میرے یارو گلہ کتھے لے جائیے
یہ واز کہاں کریں، کن کو سنائیں، یہ دکھڑے ہیں، یہ درد دل ہے، کہاں پیش کریں؟ تیریاں مسجدہ ویران پیاں نے، اجاڑ دیتیاں نے مسجدہ اہل حدیث نے، اور فجر دا ویلے ڈیاں لمیاں راتاں مرضی دے کھانے کھا کے نعمتاں اللہ دیاں کھا کے سونا ہے، تینو اللہ سکون دی نیند دیتی ہے، تیرا حق سی تو اٹھ کے شکرانے دے تہجد پڑھ کے نفل پڑھ کے سجدے کر دیوں، اور تو فرض نہیں پڑھنا ہے، تو فجر نہیں پڑھنا ہے، تو کی جانے قرآن دے احکام کیا نے، تو کی جانے سجدیاں دا حکم تے سجدیاں دی لذت کیا ہے۔ بلکہ اسلام حضرت عثمانی صاحب ماشاءاللہ تشریف لائے نے، اللہ میرے ویر دے عمر علم اندر برکت فرمایا، توجہ میرے والے رکھے آگے۔ صحابہ مقام لے گئے کنے نال، خالی نعرے مار کے، صحابہ مقام لے گئے سجدے کر کر کے، صحابہ عظمتاں لے گئے سجدیاں دے نال، صحابہ نو شرم ملے ہے، مقام ملے ہے، تے کندے نال ملے ہے سونیاں سجدیاں نال ملے ہے۔ قرآن آندا ہے التائب، صحابہ دا ذکر ہو رہا ہے، تم ہی کردار بنا، جے تو وہابی صحابہ ورگا ایمان بنانا چاہنا پھر انہاں ایتاں نو سینے لانا پینا ہے۔ فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون، اے صحابہ سجدے کرن والے، صحابہ نفل پڑھن والے، صحابہ لمے لمے سجدے کرن والے، تو سجدیاں تو غافل کیوں ہے؟ کہ اللہ پاک نے صحابہ دا ذکر فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ فرمایا صحابہ و جماعتیں اور جڑے سجدے کر کر کے اللہ دا فضل تلاش کر دے سن، سجدیاں جراب دیاں یاریاں نو تلاش کر دے سن، سجدے کر کے اللہ دی محبت نو حاصل کر دے سن۔ پھر صحابہ نے لمے سجدے کیتے، اے رب دا قرآن جے 26-12 جے، اے رب دا قرآن جے سورت دی آخری آیت دے، اللہ فرمان لے صحابہ نے سجدے کیتے سیماہم فی وجوہہم من اثر السجود، صحابہ دے چہریاں تے پیشانیاں تے سجدیاں دے نشان بن گئے۔ اور تو لمے سجدے کرے تے تیرے پیشانی تے نشان بننے، آج سجدیاں تو غافل صحابہ دے نارے مان والا، صحابہ عظمتاں لے گئے نفلاں دے نال سجدیاں دے نال، اور لوگو جے میں قرآن پڑھا مومنہ دی اب نشانیاں پڑھا مومنہ دے اوصاف پڑھا، اللہ ذوالجلال دا قرآن کہیں دے مومنہ دی بھی نشانی ہے، اللہ ذوالجلال دے بندیاں دی بھی علامت ہے، او اللہ دے سامنے سجدے کر کے مقام لے گئے۔ فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا۔ فرمایا جڑے عباد الرحمن نے، رب رحمان دے بندے نے، اور جڑے رب دے پیارے نے، جڑے رب دے مقرب نے، جڑے رب دیاں یاریاں تلاش کرن والے نے، جڑے رب دیاں الفتاں تلاش کرن والے نے، انہاں دیاں نشانیاں نے سجداں و قیاما۔ او میاں رات جدو ڈھل جاندی ہے اٹھ کے سجدے بھی کر دے لیں، قیام بھی کر دے لیں، بے نماز دی گل نہیں ہے، جڑا فجر نہیں پڑھدا اون دی گل نہیں ہے۔ عباد الرحمن تے میاں تہجد دے ویلے جاگ دے لے، عباد الرحمن تے سجدے کر کے اللہ نو راضی کر دے لے، اللہ دی محبت نو حاصل کر دے لے۔ آو اللہ پاک دے قرآن دا نا
ایک اور مقام سنے آجے سورت دا نامی سورہ سجدہ ہر جمعے والے دن فجر دی نماز دے اندر پہلی رکعت دے اندر میرے حضرات علماء کرام قرائے اعظام ہے جڑی سورت پڑھ دینے سورہ سجدہ ایت سجدے والی فرمایا انما یؤمن بی آیاتنا الذین اذا ذکروا بیا خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا یستکبرون فرمایا جڑے مومن بندے لے جدو نہ تے رب دیاں تاں پڑھیاں جاندیاں لے پھر مومن سجدے کر دے لے سجدے رب دیاں تسبیحاں پڑھ دے لے تے متکبر نہیں بن دے آکڑ کا نہیں بن دے بلکہ جبین جھکا دین دے لے اس ایت دا دوجا ترجمہ بن دے جڑا نفل نہیں پڑھ دا جڑا سجدے نہیں کر دا او بندہ آکڑ کھان دے او بندہ متکبر دے کلا اوہی متکبر نہیں جڑا سینہ چوڑا کر کے ٹر دے کلا اوہی متکبر نہیں جڑا لوگاں تے ظلم زیادتی کر دے اوہی متکبر ہے مگر جڑا بندہ سجدیاں دا باغی ہے جڑا بندہ سجدیاں نو کنڈ کر کے پھر دے اللہ پاک دا قرآن کہندا ہے او بندہ بھی متکبر دے او بندے دے متکبر ہون دے اندر کوئی شک نہیں آج دنیا دے اندر آزانہ ہو رہی ہیں لے آج رب دا پیغام آ رہے آج قرآن کہہ رہے اٹھ وہابیہ نفل پڑھ اٹھ سجدے کر اٹھ نمازی بانے اٹھ رب لے آ جاتے آج تو رب دے حکم نہیں ملنا ہے تے سورہ قلم پڑھ او نتیاں بارہ کل قیامت دا دن لے اللہ ذوالجلال اپنے تخت نو میدان حشر وچ لگا دینگے پھر اللہ ذوالجلال اپنی پنڈلی مبارک نو ننگیاں کرنگے اللہ کمیں تخت اپنا عرش قیامت وچ لے آؤنگے لیسا کمثلہ شیء اللہ دی مثال کسے نال نہیں دیتی جا سکتی حضرات کئی ہستیاں لئی جملہ بولیا جاندہ ہے کہ فلاں ہستی بے مثل و بے مثال ہے ٹھیک ہے علماء کو تائید کرواؤ کہ جملہ ٹھیک ہے کہ نہیں اے جملہ اگر پھبدا ہے تے رب دی ذات نال پھبدا ہے بے مثل و بے مثال ذات ہے تے عرشاں والے رب رحمان دی ذات بے مثل بے مثال ذات اللہ دی کسے چیز نال مثال رب نو نہیں دینی بھی رب انج ہوئے گا انج رب پنڈلی کھولے گا رب دی پنڈلی کہہ دی اے انشاءاللہ جنت وچ جدو اللہ دا دیدار کرانگے او تو ہی پتہ لگے گا اللہ کتنے عظیم نے اللہ کتنے سونے نے اللہ کتنے پیارے نے دعا کرن لگے آئے انڈ دیکر دلو آمین آکھیا جے اچھی پاہمیں نامی آکھو دلو ضرور آکھیا جے اللہ اپنے دیدار دا سانو حقدار بنا ساڑھے ماں پیانو بھی بنا دے ساڑھیاں اولاداں بھی بنا دے میں دعا کر لگیا دلو آمین آکھیں اللہ ساڑھے ماں پیانو بھی اپنے دیدار دا حقدار بنا دے ساڑھیاں اولاداں بھی اپنے دیدار دا حقدار بنا دے اللہ پاک دا قرآن کہندے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون آخری باتاں نے غور نال سنے آجے خاشیتا ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون جدو اللہ اپنی پنڈلی مبارک ننگیاں فرمانگے تے جنہ دنیا تے نفل پڑے جنہ دنیا تے نمازاں جماعت نال پڑھیاں شوق نال پڑھیاں جنہ سنتا پڑھیاں جنہ اشراق پڑھی تہجد پڑھے نفل پڑھے جویں اللہ دی پنڈلی ویکھنگے سجدے چ پے جانگے کچھ لوگاں دا دل کرے گا دنیا تے سجدے نہیں کیتے آج یہ اللہ پاک نو سجدہ کر لئیے مگر سجدہ کرنا چاہنگے اللہ انہاں دی کمر نو تختہ بڑھا دینگے اینا دی کردن اینا دی کمر اینا دا سر پورا سریہ بن جائے گا تختہ بن جائے گا آکڑ جائے گا کیوں دنیا جزان سن کے مسیت کوڑو آکڑ نال لنگ گیا ہے انہیں آزان نو آزان نہیں سمجھے اب انہیں رب دے صدے نو سمجھے ہی نہیں اے سجدیاں لے آیا نہیں دنیا تے متکبر بن کے رہے بے نماز تو وڈا کوئی بندہ متکبر نہیں جے بے نماز تو وڈا کوئی آکڑ کھا کوئی نہیں جے جڑا رب دے حکمہ گے آکڑیا پھر دے جڑا رب دے اعلان گے آکڑیا پھر دے
فرمایا اللہ ذوالجلال انہاں دے چہریاں تے لعنتاں تے ذلتاں چھا جان گئیاں یا اللہ بندے کون نے اج رنگ بھی بدلے گئے نے اج چہریاں تے لعنتاں بھی پہ گئیاں نے چہرے سیاہ ہو گئے نے فرمایا وقد کانوا یدعون الی السجود وهم سالمون اے او بندے نے جنہاں نو دنیا وچ سجدیاں لے بلایا جاندا اودوں انہاں دیاں گردناں آکڑیاں نہیں سن اودوں انہاں دی دھون وچ سریا نہیں سی اودوں گردن وچ لچکے کمر وچ لچکے اودوں انہاں سجدے نہیں کیتے اودوں اذاناں دا قدر نہیں کیتا اودوں نماز دا قدر نہیں کیتا اودوں تہجد دا مول نہیں پایا اللہ ذوالجلال نے اج انہاں دی کمر نو تختہ بنا دیتا ہے آج اللہ ذوالجلال نے نہ دی تون دے اندر سریے پا دیتے نے یارو آؤ سجدے کرنے والے بن جاؤ اور سجدیاں لائے اللہ مک میں تینوں نماز دی اہمیت کی دساں سر چکی میرے بلے ویکھی میں تینوں نماز دی اہمیت کی دساں میں تینوں فجر دے فرضاں دا مقام کی دساں کہ جس فجر تو بعد تو نماز پڑھ کے مسجد وچ بیٹھا رہے غور کری میں تقریباً کوئی 5-7 منٹ گفتگو اور کرنی ہے زیادہ تو زیادہ سوا تکر میری گفتگو جائے گی ارے میں پوری پچھلی تمہید سمجھ لے میرا عنوان ہے تے میری گلاں خدا را میں لمبا سفر کیتا ہے میرے دوستاں نے محنت کیتی ہے انہاں مل پانا ہے اللہ حدیثاں نو سینے لایا جے محبت تے ذوق نال سنیا جے تے غور نال سنیا جے پھر میں بھی اور تسی بھی اپنا محاسبہ کرنا ہے کہ اسی کتھے کھڑے ہاں قرآن و حدیث دے احکام کیا نے میں تینوں فجر دی نماز دی اہمیت کی دساں میرے پیغمبر نے فرمایا جڑا فجر دی نماز پڑھے پھر اوتھے بیٹھا رہے دن چڑھدیاں تیکر پونا 1 گھنٹہ ٹائم بندا جے اوتھے بیٹھ کے تو اللہ اللہ کر اوتھے بیٹھ کے تو ذکر کر اوتھے موبائل نہیں چلانا گپا نہیں مارنی ادھر ادھر نہیں ویکھنا بلکہ خشوع خضوع عاجزی انکساری نال بیٹھ کے یا رب دا قرآن پڑھ یا تسبیح پڑھ تے ذکر و اذکار کر یا ہاتھ چک تے دعاواں کر تے جدو دن چڑھ جائے زوال دا ویلا مک جائے اٹھ کے صرف 2 نفل پڑھ میں شروع تو عرض کیتا ہے کہ سجدے والی آیتاں تو مراد نفل نماز ہے اس لیے میں اینڈ تے تینوں نفل دس رہے ہیں میرے نبی نے فرمایا جن نے 2 رکعتاں پڑھیاں دن چڑھیاں جنوں اشراق کہندے نے آمنہ دے لال فرماندے نے اوے جن نے 2 اشراق دیاں رکعتاں پڑھ لئیاں اللہ ان دے کھاتے وچ ایک حج بھی لکھ دیندے نے ایک عمرہ بھی لکھ دیندے نے لکھاں روپیے لا کے حج کرنا ہے لکھاں روپیے لا کے عمرے کرنا ہے میں پوچھنا چاہنا عمرہ کیوں کرنا ہے ثواب لئی اللہ دی رضا لئی کہ تینوں ثواب ملے تیرے گناہ معاف ہون جی میں اس عمرے وچ شک کوئی نہیں اے میں میرے محمد کریم دی زبان وچوں نکلن والی اس حدیث وچ بھی شک کوئی نہیں سرکار دے حکم بے شک کوئی نہیں میرے پیغمبر فرمان نے اشراق دے آج ساڑیاں مسجدہ اجڑ گیا بابے بزرگ میرے ورگے بیلے مولوی اشراق نہیں پڑھ دے ساڑی فیلڈ دے کئی تے ایسے پرانے مکتی دے نالو پہلے اپنے اجرے تے کرنو بڑھ نماز اشراق دی اہمیت کیا ہے ایک حج تے ایک عمرہ اللہ توفیق عطا کرے عرب والے دے دوستو علماء موجود نے اللہ دے پورے دین وچ جڑی اصل چیز ہے او توفیق دا مل جانا ہے او کیا ہے توفیق دا مل جانا مسجد دا گوانڈی رب توفیق نہ دیوے ساری زندگی فجر نہیں پڑھ سکتا کروڑا دا مالک 1 روپیہ صدقہ نہیں کر سکتا جی اللہ توفیق نہ دے معلوم ہوندہ ہے دین میں جڑی بڑی اہمیت والی چیز ہے وہ توفیق ہے دعا کرو یار اللہ اشراق دی توفیق دے آکھو آکھو آمین اور میں تو انہوں بیماریاں دا علاج بھی دس جاواں دکھان دا علاج میں شروع تو گلہ کیتی ہیں سننا جنہوں میری تمہیدی جملے یاد لے
میرے پیغمبر نے فرمایا صدقے نال اپنی بیماریاں دے علاج کرو. حدیث یاد رکھ. پھر میرے پیغمبر نے فرمایا جن نے اشراق پڑھ لی, گھرے پڑھی, مسیتے پڑھی, دکان تے پڑھی, ان دے ہر جوڑ 360 ہر بندے دے جوڑ لیں. 2 تیریاں اشراق دیاں رکھتاں 360 جوڑاں دا اللہ صدقہ قبول کر لیندے. پھر میں بڑے واضح الفاظ وچ کہہ سکنا یہ 2 رکعتاں تیرے بیماریاں دا علاج ہے, تیرے دکھاں دا علاج ہے. جوڑاں دیاں مرضاں تو بچنا چاہنا ہے, شوگراں تو بچنا چاہنا ہے. جوانوں لا علاج بیماریاں تو بچنا چاہندے ہو, خدا را میرے بیٹے ہو, بھائیو, جوانوں, بزرگوں, نماز اشراق نو عادت بناؤ. نماز اشراق اگے چل یہ میں تن اور دسو نا جس نماز تو بعد 2 نفلاں دا نا مقام ہے. بھائی جان فجر دا کنا مقام ہوئے گا. اور ایک اور اگلی حدیث میرے پیغمبر نے فرمایا جڑا زور دے فرضاں تو پہلے 4 سنتاں ایک سلام نال پڑھدا ہے, ایک سلام نال پڑھدا ہے. سلسلہ دی حدیث اور بھی کئی کتب حدیث اندر ابو داؤد اور دیگر کتب حدیث دے اندر صحیح سند دے نال حوالہ موجود ہے. میرے پیغمبر نے فرمایا جڑا زور دے فرضاں تو پہلے یعنی پہلیاں 4 سنتاں ایک سلام نال پڑھدا ہے, اللہ جل جلال نو اتنا پیارا لگدا ہے, اللہ اندے لئی اسمان دے سارے رحمت دے دروازے کھول دیندے نے. جس نماز زور دیاں سنتاں پڑھن نال آسمان دے سارے دروازے کھل جان. عرب والے دے بیلیو مینوں دسو نہ فرضاں دا مقام کنا ہوئے گا. انج نہیں تینوں سمجھ آنی, انج غور کر, جتنے مرضی نفلی عبادت مقام والی ہے, فرضی دا مقابلہ نہیں ہو سکتا. نفل دا جنہ بھی شان ہے فرض تو اچھا نہیں. نفلہ دا جنہ بھی مقام ہے فرض تو اچھا. کو مسئلہ بھی یاد کرو, بولو فرض تو اچھا, بولو نہیں. اندازہ لگاؤ جڑی زور دیاں 4 سنتاں آسمان دے دروازے رحمت دے کھل دے نے, فرضاں نال کیڑنا اللہ راضی ہوندا ہوئے گا, کنیاں رحمتاں مل دیاں ہون گیاں. اینا سنتاں دی فضیلت دے اندر دوسری حدیث میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ زور دیاں پہلیاں 4 سنتاں ایک سلام نال پڑھدا ہے یعنی کٹھیاں پڑھدا ہے, اللہ ذل جلال انہوں ساری رات دے قیام دا ثواب عطا کر دیندے نے. تہجد دا ثواب ہے, تہجد دا ثواب ہے. زور دے فرضاں تو پہلے 8-10 منٹاں دے اندر تہجد دا ثواب ہے, تہجد دا ثواب ہے. اور ہر بندہ چاہتا ہے میرے حق وچ کو عالم دعا کرے, کو ولی دعا کرے, کو نیک دعا کرے. تے اندازہ کرو جن دے حق وچ میرے پیغمبر دعا کرن, میرے نبی دعا کرن. آپ فرماندے نے رحم اللہ عمران, اللہ میرے اس امتی تے رحم فرما جڑا عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھتا ہے. میرے نبی دی دعا دے, میرے نبی دی دعا دے قیامت تکر جاری ہے. ہر بندہ لے سکتا ہے جڑا عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھتا ہے. آؤ گل نتیجے تے لے آئی ہے. اور لوگوں پھر نماز عشاء پڑھی گئی. عشاء دی نماز تو بعد 2 سنتاں نے. پھر ہوندے تو بعد میرے پیغمبر نے فرمایا گل سنی یار, گل سنی یار. سر چکی میرے والے تکی, اکھاں چاکھ پاتے گل سنی, سر چک کے گل سنی. اے حدیث سینے تے لکھ کے لے جاؤ. اینا سردیاں عمل کرنا اور آسان رات عالمیہ نے. میرے پیغمبر نے فرمایا جڑے عشاء دے فرضاں تو بعد 4 سنتاں ایک سلام نال پڑھتا ہے. جڑا عشاء دے فرضاں تو بعد 4 سنتاں ایک سلام نال پڑھتا ہے, اللہ ذل جلال نو اینا پیارا لگتا ہے. اللہ پاک نو اینا ثواب دیندے نے جویں نے 4 نفل, جویں نے 4 نفل. اے میاں کیا اینے 4 نفل رمضان دے اندر تے لیلۃ القدر دی رات وچ پڑھے. لیلۃ القدر دی رات ہوئے تے کوئی 4 نفل پڑھے, اندہ مقام جنہ ہے. آمنہ دے لال فرماندے نے 4 نفل عشاء تو بعد تو پڑھ لیا کر, ہر رات تینوں لیلۃ القدر دا ثواب مل جائے گا.
حدیث نہ ملے مینوں فون کری میرا نمبر لے میں تینوں واٹس اپ کری میں تینوں کتاب سینڈ کراں تے حوالہ سینڈ کراں اے جوانو انہاں چیزاں دے شوقین بنو میرے بزرگو اے 4 نفل سینے نال لگا لو اور آخری گل جے میرا سلام ہے اے راتاں بڑیاں لمیاں آ گئیاں نے تے تہجد پڑھن والے بن جاؤ کی پڑھن والے بن جاؤ نماز تہجد دے شوقین بن جاؤ نماز تہجد اے جنیاں نفل نمازاں لینا جو افضل ترین نماز تہجد دی نماز ہے جڑی اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو حکم دیتا ہے فرمایا قیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بی نافلۃ لک ومن اللیل فتہجد بی نافلۃ لک آخری باتاں نے محبت نال سنی تینوں لذت آئے گی اللہ فرماتا نے سونے تہجد پڑھیا کر سونے تہجد پڑھیا کر پھر میرے نبی نو اللہ دے حکماں دا اینا قدر آمنہ دے لال نے جملہ سنی آمنہ دے لال نے اند کر کے تہجداں پڑھیاں لے کہ رب نو اعلان کرنا پہ قم اللیل الا قلیلا قم اللیل الا قلیلا میرے سونے ہم بس کر تھوڑا جاگیا کر میرے محبوبہ کوئی آرام بھی کر لیا کر آقا انہیں جاگ دے کے کھڑے ہو کے میرے پیغمبر دے قدم سوچ جاندے میں پوچھنا چاہنا کیا ادھا گھنٹہ کھلون نال پیر کدے سجے نے گھنٹے نال پیر سج جاندے نے 2 گھنٹے بھی کھڑا ہو کے ویکھ پیر نہیں سجدے اندازہ لگا آمنہ دے لال کنہ لمبا قیام کر دے ہونگے کنے لمبے سجدے کر دے ہونگے کہ میرے پیغمبر دے قدم مبارک سج جاندے اٹھے سونے تمہیں جاگے بابے میر دی زبانی تے میرا سلام ہے اے چھاٹ منجی نیند نہ پیاری کر اٹھ سجاتے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو تخت حلا دے تو او سائیں وقتت ناد وجا دے تو دل کو دسیاں دا تڑپا دے تو او جڑی آنکھ جگراتا کٹ دی نئی جتھو روکیے اتھوں ہٹ دی نہیں او وچ سجدے اتھروں وچ سجدے اتھروں سٹ دی نہیں تتا سر بلیس وچ پا دے تو او بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او سچے اللہ اگے رونے دی خود روتے نالے روا دے تو او بابا لذت رات قیام اندر او بابا گھٹنے سے جام اندر او بابا نشائیے سے کلام اندر ساکی دیکھ پیاس بجانے نو اور ابا دے دیدار دیوانے نو قد خیر ملنگ مستانے نو اور ابا کی انیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے اور تیرے نبی دی امت رول گئی ہے اس امت رحم فرما دے تو اللہ عمل دی تو